جناب اشفاق احمد صاحب بہت وڈے رائٹر، بہت وڈے لیکھت، کہندے نیں کہ اک واری نا میں حضرت فضل شاہ صاحب دے نا ڈیرے تے گیا۔ شام ہوئی کھلوتی سی تے نماز دا وی ٹائم سی۔ اجے میں گیا ای آں تے مولوی صاحب نے نا نماز شروع کرا دتی۔ تے اجے نماز شروع کیتی نوں کوئی تھوڑی دیر ای لنگھی ہووے گی کہ اک بھائی نا روندا دھوندا، اچی اچی آواز دے وچ بولدا شاہ صاحب دے نا ڈیرے تے آ گیا۔ تے آکھن لگا بئی جیہڑا یونس اے نا، اوہ مرض الموت ہو گیا اے، اوہدا گھنگرو وجدا پیا اے تے اوہدی نا موت قریب آئی کھلوتی اے۔ تے اوہنے مینوں آکھیا اے بئی توں نا جا شاہ صاحب نوں بلا کے لیا، اوہ نا میرے سرہانے آ کے سورہ یاسین پڑھن۔ ایہہ گل جسلے ساڈے کناں وچ پئی نا، تے شاہ صاحب نے نا مینوں ہولی جیہی کونی ماری۔ آکھن لگے بئی نیت توڑ، نماز دی نیت توڑ۔ اوہ نیت توڑنی پئی۔ تے بہرحال اسی اوہ جسلے نیت توڑی تے شاہ صاحب کہندے بئی نا اعلان ہو گیا کہ اک بندہ نا مشکل وچ اے، اوہدی پہلے مشکل حل کر لئیے، نماز تاں آپاں فیر وی آ کے پڑھ لاں گے۔ اوتھوں نا اسی یونس دے گھر گئے، اوتھے جیہڑا کم کرنا کرانا سی اوہ کیتا تے واپسی تے نا اسی اک رکشے تے بہہ گئے۔ رکشے نے لیا کے سانوں ڈیرے تے لاہیا تے رکشے والے نوں میں کجھ پیسے دتے۔ اوہدے پیسے بندے سن کوئی 3 روپے 50 پیسے دے کول کول اوہدے پیسے بندے سن۔ میں نا اوہنوں 4 روپے دے دتے۔ دے کے میں واپس مڑیا تے مینوں شاہ صاحب کہندے، "کنے پیسے دتے نی رکشے والے نوں؟" میں آکھیا، "شاہ صاحب، اوہدے نا 3 روپے تے 50 پیسے بندے سن، میں اوہنوں نا 4 روپے دے چھڈے نیں۔" شاہ صاحب آکھن لگے، "5 ای دے دینے سن۔" میں حیران ہو کے آکھیا بئی شاہ صاحب، اوہدے 3 روپے 50 پیسے بندے سن، میں اوہنوں 4 روپے دتے نیں تے تسی آہندے پئے جے میں 5 روپے دیواں اوہنوں۔ اوہناں نے اگوں جیہڑا جواب دتا اے نا، اوہ سنن توں تعلق رکھدا اے۔ آکھن لگے بئی توں کیہڑا آپدے پلیوں دینا سی، توں وی تاں دتے وچوں دینا سی نا۔ اس دتے وچوں دین والی گل نے نا، اشفاق صاحب فرماندے نیں کہ مینوں ہلا دتا۔ ایتھے ہن جیہڑا میرا ذاتی خیال اے نا، اوہ وی ایہہ ای اے کہ اسی سمجھنے آں کہ ساڈے کول جیہڑی شے اے نا، اوہ ساڈی آپدی ذاتی اے، اسی کیوں دوجیاں نوں دئیے؟ اسی آپدی محنت نال، آپدے ہتھ نال کمائی اے۔ پر کسے دن بہہ کے سوچو نا کہ جیہڑا سارا کجھ اپنے کول اے نا، ایہہ اپنا نہیں اے، ایہہ اس سوہنے رب دا دتا ہویا اے۔ تے اسی جے اوہدے دتے وچوں دے وی دتا نا، تے سانوں کوئی تھوڑ نہیں آن لگی۔ تے دوجی گل ایہہ کہ کمنٹ چ لازمی دسیا کرو کہ تہانوں میریاں گلاں کیہو جیہیاں لگدیاں نیں۔ بعض دوست نیں جیہڑے کمنٹ چ بہت اچھے تعریفاں کردے نیں، دسدے نیں کہ بہت اچھا جا رہیا سارا کجھ، لیکن مزید مینوں دسیا کرو کہ کتھے کوتاہی ہو رہی اے، کتھے مینوں مزید بہتری دی ضرورت اے۔ بہت شکریہ۔